عرش اعظم صلی اللہ علیہ وسلم. اللہ فرماندا ہے میں رب نے تواڈے اُتے بڑی رحمت فرمائی ہے کہ تانوں قرآن بھی گھر بیٹھے مل گیا ہے. میرا محمد رحمت کائنات بھی مل گیا ہے. بے رحمتی اے او پیغمبر ہے جس کے اٹھنے تے بانے تے کھانے تے پینے تے رونے تے سونے تے ہسنے تے بارے چلنے تے پھرنے تے حرکت تے سکون نو بھی ایسا رحمت بنایا. جس پیغمبر دا لعاب داہن بھی رحمت, جس پیغمبر دی خصلت عادت بھی رحمت, جس پیغمبر دی دل تے قال بھی رحمت, جس پیغمبر دا یعول و معال بھی رحمت, جس پیغمبر دا یمین و شمال بھی رحمت, جس پیغمبر دا عسر و یسر بھی رحمت, جس پیغمبر دا عذر و نظر بھی رحمت, جس پیغمبر دا فکر و فقر بھی رحمت, جس پیغمبر دا ایاب و ذیاب و کتاب و خطاب و زبان و بیان بھی رحمت, جس پیغمبر دی لسان و زبان بھی رحمت, جس پیغمبر دا اتقان و اذعان و عنوان و الفاظ بھی رحمت, جس پیغمبر دی خصلت عادت بھی رحمت, جس پیغمبر دی صورت سیرت بھی رحمت, جس پیغمبر دا کھانا تے پینا بھی رحمت, جس پیغمبر دا بیان و لسان و زبان و قرآن بھی رحمت, جس پیغمبر دا قلب و جنان بھی رحمت, جس پیغمبر دی حضاقت ملاحت صباحت قراءت کرامت صدارت سیادت سیادت لجت لجت بھی رحمت, جس پیغمبر دی ملت ملت حضرت نظر تے قدر جوہر تے اثر تے عشاء و حیاء و وفا و عطا بھی رحمت, جس پیغمبر دا عسر تے یسر بھی رحمت, جس پیغمبر دی تقبیل و تجمیل